جبریل جڑا ہے وہ رومال دے اندر تصویر لپیٹ کے لیا رہا ہے اس طرح تے آقا فرماندے نے عائشہ میں کھول نہ ساں تو نہیں سیں تے نال آندا سی ہاذی زوجتک فی الدنیا والآخرہ سونیا تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی تے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ عائشہ تے جنت بھی میری بیوی ہوئے گی سبحان اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ویکھ لے تیری میری بیٹی دا رشتہ کوئی موچی کرے نائی کرے ایم پی اے کرے ایم این اے کرے نمبردار کرے چودھری کرے مولوی کرے خطیب کرے چاچا کرے تایا کرے اور تیری میری بیٹی دا رشتہ دنیا دا کوئی عام آدمی کرے صدیق میں تیری عظمت تو قربان جاواں تیری بیٹی دا رشتہ کیتا تے عرش دے رب ذوالجلال نے خود کی